عظمتاں کی سناواں مادیاں، میں عظمتاں کی سناواں مادیاں، عظمتاں کی سناواں مادیاں، اتار دیندیاں نے دعاواں مادیاں، اتار دیندیاں نے دعاواں مادیاں، رو پئے پیارے محمد مصطفیٰ، رو پئے پیارے محمد مصطفیٰ، کہ یاد جد آیاں وفاواں مادیاں، او یاد جد آیاں وفاواں مادیاں، عظمتاں کی سناواں مادیاں، لال پیارا جد تک گھر نہیں آودا، لال پیارا جد تک گھر نہیں آودا، او رین بوہے تے نگاواں مادیاں، او رین بوہے تے نگاواں مادیاں، عظمتاں کی سناواں مادیاں، والوی ویگا کدے نہیں ہوودا، والوی گاوی کدے بھی نہیں ہوودا، کہ جس دے پیچھے نے دعاواں مادیاں، کہ جس دے پیچھے نے دعاواں مادیاں، عظمتاں کی سناواں مادیاں، میں حبیب احمد حبیبی کچھ بھی نہیں، میں حبیب احمد حبیبی کچھ بھی نہیں، چمیاں تلیاں اولیاں مادیاں، عظمتاں کی سناواں مادیاں، کیونکہ اتار دیندیاں نے دعاواں مادیاں۔